أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نہیں کھول دیتا اسا تینو سینہ تیرا تے لایا اسا تیرے اُتوں پار تیرا اس کڑکائی سی کمر تیری اونچا کر دیتا اسا تینو ذکر تیرا او اوخ دے نال ضرور سوکھ بھی ہے ضرور اوخ دے نال سوکھ بھی ہے جد تو ویلا ہوویں تد مشقت کر عبادت وچ اپنے رابی والے دل لا.